السلام علیکم سجنو تے بیلیو۔ جے اپنے بچیاں نوں کجھ سکھانا ہے نا، تے اوہناں نوں رشتے داراں دے نال پیار کرنا سکھاؤ۔ اوہناں نوں اپنے کزناں دے نال، اپنے چاچیاں نال، اپنی چاچیاں نال، اپنے تائے تائیاں نال، اپنے مامیاں نال، ماسیاں نال، پھوپھیاں نال پیار کرنا سکھاؤ، اوہناں دی اولاد دے نال پیار کرنا سکھاؤ۔ کیوں کہ اج کل صرف نفرت ہی سکھائی جا رہی ہے، اج کل صرف سٹیٹس سکھایا جا رہیا ہے۔ تسی اپنے بچیاں نوں برداشت کرنا سکھاؤ کہ جے کوئی سامنے والا غلط گل وی کر دیوے تے اوہنوں جواب نہیں دینا، برداشت کرنا ہے۔ تسی اپنے بچیاں نوں تحمل سکھاؤ، تسی اپنے بچیاں نوں ادب کرنا سکھاؤ، پیار کرنا سکھاؤ، محبت کرنی سکھاؤ، فیر اگنور کرنا سکھاؤ۔ اوہناں دی تربیت اس طریقے نال کرو کہ کل نوں جدوں اوہ وڈے ہون تے لوک اوہناں نوں ویکھ کے رشک کرن کہ ایہناں دی کیسے چنگے ماں باپ نے تربیت کیتی ہے۔ تربیت تسی کرنی ہے، زندگی تہاڈے بچیاں نے گزارنی ہے، لیکن اوہناں دے طور طریقے تے اخلاق توں متاثر ہو کے لوکاں نے تہانوں دعاواں دینیاں نیں۔ السلام علیکم۔